فرمایا ولا تدابرو، فرمایا کہ نہ دے لوگو اپنے دے کولوں بے رخیاں نہ کریا جے، اپنی بہناں دے کولوں بے رخیاں نہ کریا جے، اپنے ویراں دے کولوں بے رخیاں نہ کریا جے، اپنے رشتہ داراں دے کولوں بے رخیاں نہ کریا جے، اپنے عزیز و اقارب دے کولوں بے رخیاں نہ کریا جے۔ اے در جناب بار والے ساڈے سنگی یار بیلی ہون گے، ساڈے اپنے دشمن ہون گے، ساڈے اپنے ویر دشمن ہون گے، اسی انہاں نو دشمن سمجھنے ہاں، باہر دیاں جی بڑی اسی قدر کرنے ہاں، بڑا جی جی کر کے بلانے ہاں، اپنے انو دیکھنا بھی پسند نہیں کرنے ہاں۔ اے حسد دی بیماری ہے، اے حسد نو دور کر دیو۔ تیرے اے جناب گجراں والا دا واقعہ، ایک بہن مینوں کال کر کے کہن لگی ہے حافظ صاحب اسی تواڈے مسئلے فیس بک تے سننے ہاں، انٹرنیٹ دے اتے سننے ہاں، حافظ صاحب تسی رشتہ داری دے بارے بڑیاں گلاں کر دے ہو، اے آپس دے اندر محبت اخوت دے بارے